قرآن مجید بران رشید دے اندر یہ تو سورہ قاریہ ہے جس دے اندر اللہ رب ذوالجلال اعمال دے تلن دے متعلق ذکر فرما رہے ہیں. جی میں آپ دے سامنے یہ 4 آیتاں سورہ قاریہ دیاں تلاوت کیتیاں. انہاں دے اندر اللہ رب ذوالجلال اعمال دے تلن دا ذکر فرما رہے ہیں. پھر ایک مقام تے فرمایا فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. ذرہ برابر اگر نیکی کیتی ہوئے گی وہ بھی سامنے آ جائے گی، ذرہ برابر اگر برائی کیتی ہوئے گی وہ بھی سامنے آ جائے گی. میدان حشر دے اندر اللہ دی بارگاہ دے اندر جدو نام اعمال تلن گے ہر چیز سامنے آ جائے گی. او میدان حشر کہ جدو سورج بالکل 1 میل یا 2 میل دے فاصلے تے ہوئے گا. حدیث پاک ہے اللہ دے محبوب دا فرمان ہے حشر دے میدان دے اندر سورج 1 یا 2 میل دے فاصلے تے ہوئے گا. بندے اپنے پسینیاں دے وچ ڈبے آن گے، بعض دیاں ہڈیاں نال پسینہ لگے آئے گا، بعض دے گٹیاں تک ہوئے گا، بعض دی کمر تک ہوئے گا. کئی انج دے بھی آن گے جنہاں دیاں ٹھوڑیاں تک اپنے پسینیاں دے اندر بندے ڈبے آن گے. میدان حشر دے اندر حضور فرماندے اللہ دے عرش تو سوا کوئی سایہ نہیں ہوئے گا تے 7 بندیاں نو اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا. صحیح بخاری دی روایت ہے اللہ دے محبوب فرماندے پہلے نمبر تے وہ لوگ نے جنہاں نو اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا. کیڑے لوگ نے؟ حضور علیہ السلام فرماندے عدل و انصاف کرن والے بادشاہ، عدل کرن والے بادشاہاں نو جدوں کوئی سایہ نہیں ہوئے گا اللہ کریم اپنے عرش دا سایہ نصیب فرما دے گا. میدان حشر دے اندر اللہ رب ذوالجلال اپنے عرش دا سایہ نصیب فرما دیں گے. دوسرے نمبر تے فرمایا او نوجوان جنہاں نے اپنی جوانی عبادت دے اندر لگا دیتی ہوئے گی انہاں نوں میدان حشر دے اندر اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا. جدوں زمین تانبے دی طرح تپی ہوئے گی، جدوں نفسا نفسی دا عالم ہوئے گا، سورج بالکل قریب ہوئے گا، اپنے اپنے پسینیاں چ بندے ڈبے آن گے. فرمایا اس میدان دے اندر جنہاں نوں اللہ دے عرش دا سایہ ملے گا دوسرے وہ نوجوان نے جنہاں نے اپنی جوانی عبادت دے اندر لگا دی تھی. تیسرا وہ بندے ہون گے جنہاں نوں اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا. وہ لوگ ہون گے کیڑے جنہاں نوں اللہ دی عرش دا سایہ ملے گا. تیسرے نمبر تے حضور فرمایا جنہاں دے دل اللہ دے گھر مسجداں دے وچ لگ دے ہون گے. محبت نال کہہ لو سبحان اللہ. جنہاں دے دل اللہ دے گھر مسجداں دے وچ لگ دے ہون گے انہاں نوں اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا. خوش نصیب ہو مسجد دے اندر آ کے بیٹھے ہو، مسجد ہی چاہنا چاہیے، تنہائی بھی آ کے اللہ دے گھر مسجد دے اندر بہ جانا چاہیے. مسجد جتنی دیر بندہ بیٹھ دے نام اعمال دے اندر نیکیاں لکھیاں جاندیاں. چوتھے نمبر تے حضور علیہ السلام ارشاد فرماندے جنہاں نوں اللہ دے عرش دا سایہ ملے گا 2 او بندے جڑے آپس دے اندر محبت اللہ دی رضا لئی کر دے ہون گے. لالچ تمانی ہوئے گی، صرف اللہ دی رضا لئی جنہاں دا آپس دی اندر پیار ہوئے گا انہاں نوں اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا. 5ویں نمبر تے فرمایا او بندہ جس نوں گناہ تے یعنی قدرت رکھدا سی، کسی عورت نے دعوت دیتی تے اللہ دے خوف دی وجہ تو گناہ تو باز آگے، او لوگ اللہ دے عرش دے سائے دے تلے ہون گے. 6ویں نمبر تے فرمایا حشر دے میدان اندر جنہاں نوں اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا او صدقہ دین والے لوگ جنہاں نے ایک ہاتھ نال صدقہ دیتا ہو دوسرے ہاتھ نوں خبر نہ آئی
او بندے اللہ دی عرش دے سائے دے تلے آن گے. 7ویں نمبر تے فرمایا او لوگ اللہ دے عرش دے سائے دے تلے آن گے جنہاں نے تنہائی دے اندر اللہ نو یاد کر کے جنہاں دی اکھاں وچوں آنسو نکلے آن گے. میدان حشر دے اندر اللہ کریم اپنے عرش دا سایہ انہاں نو بھی نصیب فرما دے گا. تنہائی دے اندر اللہ دے خوف دی وجہ تو یا رب دی محبت دے اندر اللہ دی یاد دے اندر جنہاں دے آنسو نکلے آن گے انہاں نو بھی روایتات اندر آندا ہے اللہ دے محبوب فرماندے بھاریاں چیزاں دے وچوں وزن والے آنسو بھی آن گے. اللہ دے خوف دی وجہ تو جڑے اکھاں دے وچوں نکلے آن گے ترازو دے اندر میزان دے اندر ان آنسواں دی بڑا وزن ہوئے گا. جڑا اللہ دی محبت یا رب دے خوف دے اندر جڑے آنسو اکھاں دے وچوں نکلے آن گے نبی پاک فرماندے میدان حشر وچ 3 پیشیاں آن گیاں. پہلی پیشی دے اندر بندے گناہاں دا انکار کر دین گے مکر جان گے. پہلی پیشی دے اندر فرمایا جدوں دوسری پیشی ہوئے گی اپنی گناہاں دا اقرار کر لین گے. جدوں تیسری پیشی ہوئے گی فرمایا نامہ اعمال اڑدے اڑدے انہاں دے ہتھاں دے اندر آ جان گے. حضور فرماندے حشر دے میدان اندر 3 خاص یعنی فرمایا ایسے مقامات نے جدوں بندیاں نو ایک دوجے دی پرواہ نہیں ہوئے گی توجہ ہی نہیں کسی ال جائے گی. حضور فرماندے پہلے نمبر تے جدو اعمال دا وزن ہوئے گا یعنی جدو میزان لگ جائے گا نامہ اعمال تلن گے ادوں بندیاں نو اپنی پاپنی پہ جائے گی سجے کھبے دا پتہ ہی نہیں ہوئے گا. دوسرے نمبر تے فرمایا جدو نامہ اعمال تقسیم ہون گے. تیسرے نمبر تے فرمایا جدو بندیاں نو اپنی اپنی پئی ہوئے گی او پل صراط بھی ہوئے گا. جدو پل صراط تو بندے گزرن گے اس لیے میدان حشر دے اندر میزان تے اعمال تلن یہ ساڈا عقیدہ اور ایمان ہے. اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام دا فرمانے علی شان ہے. رب دے محبوب دا فرمان ہے اللہ دا فضل منگنا چاہیے رب دا کرم منگنا چاہیے. بعض بندے ایسے جڑے نامہ اعمال دے تلن دا انکار کر دین. جمہور دا عقیدہ ہے بڑے علماء دا عقیدہ ہے کہ حضور دے فرامین نے اعمال دا وزن ہوئے گا کیونکہ نبی پاک نے فرمایا 2 جملے زبان تے بڑے ہاڑے نے اللہ دے ترازو دے اندر بڑا وزن ہے. صحیح بخاری دی آخری روایت ہے فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اللہ دی تکڑی دے اندر رب دے ترازو دے اندر انہاں دا بڑا وزن ہے. ایک اور روایت ترمذی دی ہے فرمایا میرے صحابی عبداللہ ابن مسعود دیاں پنڈلیاں اگر اللہ دے ترازو دے اندر تولیاں جان تے احد پہاڑ نالوں زیادہ وزنی ہو جان یعنی اعمال تلن گے. حضور دے فرامین نے فرمایا ایک موٹا بندہ آئے گا اللہ دی بارگاہ مچھر دے پر دے برابر بھی دا وزن نہیں ہوئے گا مچھر دے برابر بھی دا وزن نہیں ہوئے گا یعنی دی کوئی حیثیت نہیں ہوئے گی عمل نہیں کول آن گے. اس بندے دے دنیا دار انسان ہوئے گا یعنی اعمال تلن گے. حضور دے فرامین نے اور بھی حدیث نے جنہاں دے اندر اللہ دے محبوب علیہ السلام نے میزان دے متعلق ذکر فرمایا اعمال دے وزن دے متعلق ذکر فرمایا. ایک روایت اور بھی ہے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے حضرت جابر اس حدیث دے راوی نے نبی خدا پہلیاں امتاں دے عابداں دا ذکر کر دے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک بندہ سی جڑا پہلیاں امتاں دے اندر او دا جدو حساب و کتاب دا حضور نے ذکر کیتا ہو کہ او دا حساب کنج ہوئے گا یہ اللہ اپنے نبیان مشاہدے کروان دے. رب ذوالجلال دی قدرت ہے جویں چاہے اللہ کریم اپنے محبوب بندیاں مشاہدہ کروا سکدے. اللہ کریم ہر چیز دے اوپر قادر نے. نبی پاک فرماندے نے پہلیاں امتاں دے وچ ایک بندہ جس دی عمر 500 سال سی تے او 500 سال انہیں تنہائی دے اندر عبادت کردیاں گزارے.
اللہ اللہ کر دیاں 500 سال گزارے ایک لمحہ بھی اللہ دی یاد تو غافل نہ آیا رب دی یاد دے اندر زندگی گزاری آخری وقت تنہائی تے ایک جزیرے تے رہیا حضور فرمان دیں آخری وقت انہیں دعا کی تھی کہ یا اللہ جدو مینوں موت آئے حالت سجدہ دے اندر آئے حضور فرمان دیں اللہ نے اے دعا بھی پوری فرما لئیے اس نو موت حالت سجدہ دے وچ دے دیتی ہے نبی پاک صاحب لالاگ صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے فرمایا پہلیاں امتاں دے وچوں بندہ جڑا جزیرے دے اوپر 500 سال عبادت کردا رہیا زندگی دا آخری وقت آیا انہیں دعا کیتی کہ مولا موت سجدے دی حالت دے اندر آئے موت بھی سجدے دی حالت دے اندر آ گئی فرمایا ہن جدوں ایدا حساب میدان حشر جدوں اے آئے گا اللہ کریم فرمان گے ایدیاں نیکیاں انہوں میرے فضل دے نال جنت وال لے جاؤ تے اے بندہ کہے گا مولا میں تا زندگی دے اندر ایک بھی عمل ریاکاری دے نال نہیں کیتا ہر عمل تیری رضا دے وچ کیتا ہے تے مینوں فضل نال کیوں مینوں تا نیکیاں نال ہی بھیجیا جائے مینوں فضل نال کیوں جنت وال بھیجیا جا رہے میریاں تے نامہ اعمال اندر 500 سال دی عبادت ہے جدو انی گل کرے گا رب ذوالجلال فرمان گے اچھا اے گل فرشتیوں نوں لے آؤ اے دی 500 سال دی عبادت ایک پاسے وزن کرو تے مقابلے دے اندر میری ایک نعمت آنکھ دی نعمت دا موازنہ کر لیا جائے 500 سال دی عبادت اللہ دی ایک نعمت دے اگے ہاڑی پہ جائے گی ہن سوچی پہ جائے گا 500 سال دی عبادت تا ایک نعمت ہی لے گئی 500 سال دی عبادت ایک نعمت اللہ دی عطا کردہ اکھاں مایا کہ ہون سنا 500 سال دی تیری عبادت ایک میری نعمت دے مقابلے چ نہیں آئی صرف اکھاں حدیث پاک کے چاندہ ہے آواز آئے گی ہجے تا تینوں مٹھا پانی بھی پلایا ہے انار بھی کھاندا رہے ہیں ساڑی قدرت نالو جڑا درخت تے چشمہ اتھے جاری سی او دا حساب 500 سالان دا باقی ہے تو تا ایک آنکھ دا حساب ہی ہے جے 500 سال دی عبادت نال نہیں دے سکیا کمبن لگ جائے گا او عابد اللہ دی بارگاہ دے اندر کمبن لگ جائے گا اس واسطے غنیمت سمجھو آنکھ اللہ دی بات بڑی نعمت ہے اید نال برائیاں نہیں دیکھنیاں چاہی دیاں اید نال اللہ دا قرآن پڑھیا جائے اس دے نال درود پاک پڑھیا جائے چنگیاں گلاں دیکھیاں جان تصویراں کعبے دی روضہ رسول دی ماں باپ دی زیارت کیتی جائے آنکھ دا صحیح استعمال ہونا چاہیے اللہ دی نعمت ہے کان دا صحیح استعمال ہونا چاہیے زبان دا صحیح استعمال ہونا چاہیے زبان نال گالاں نہیں کڈنیاں چاہیے اے زبان درود پڑھے قرآن پڑھے اچھیاں گلاں زبان نال کرنیاں چاہیے ایک نعمت 500 سال دی عبادت دے مقابلے دے اندر بھاری ہو جائے گی عظمت لے جائے گی صرف اکھاں اللہ رب ذوالجلال دی بارگاہ چو کمبن لگ جائے گا رب ذوالجلال دی حضور عرض کرے گا مولا مینوں اپنے فضل دے نالی جنت وچ بھیج دے فضل ہی منگنا چاہیے رب دا کرم ہی منگنا چاہیے کیونکہ عدل کریں تے تھر تھر کمبر عدل کریں تے تھر تھر کمبر اچیاں شاناں والے فضل کریں تے بخشے جاویں فضل کریں تے بخشے جاویں میں جے مکھ لے عبادت تے مان نہ کر لیں رکھیے روزے
پڑھیاں نمازاں تے مان نہ کر بئی میاں صاحب جیا ولی کہندا ہے اللہ دے ولی لکھ دین کہندے نے فضل تیرے دی آس کریمہ فضل تیرے دی آس کریمہ اور غرور نہ کائی صدقہ پاک نبی سرور دا بخش خطا جو ہو نبی پاک صاحب لالاگ صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں حضرت عبداللہ ابن عباس فرمان دیں میزان دے دو پلڑے ہونگے ایک دے اندر نیکیاں تلن گیاں دوسرے پلڑے دے اندر برائیاں تلن گیاں نام اعمال لئیے میزان جڑا لگے گا میدان اشر دے اندر حدیث دا مفہوم ہے ستے زمیناں تے ستے آسماناں نو یہ تول سکتا ہے اللہ دی قدرت ہے رب ذوالجلال ہر چیز دیو پر قادر ہے اے ساڈا عقیدہ اور ایمان ہے نبی پاک فرمان دیں میزان دیو پر نماز روزہ حج زکات اے بھی عمل جڑے نے انہاں دے برابر حسن اخلاق اچھے اخلاق والا بندہ جڑا ہے قیام والے روزے والیاں دے درجے نو پہنچ جائے گا کون بندہ جیدا اخلاق چنگا آئے گا جیدہ یعنی بولنا بہنا اٹھنا چلنا پھرنا اچھا آئے گا نماز روزے آلیاں دیا درجیہ تک کو بندہ پہنچ جائے گا جیدہ خلق چنگا آیا فرمایا جیدہ اخلاق چنگا نہیں ایسے بندے تو اللہ کریم نفرت کر دیں بے شک اللہ تعالی بے حیا بد زبان بندے تو بد خلق تو آدمی تو اللہ نفرت کر دے نبی پاک دا فرمان ہے ترمذی شریف دی روایت ہے حدیث پاک ہے فرمایا چنگے اخلاق والا بندہ نماز روزے والیاں دے درجے تک مقام پا جائے گا اپنا اخلاق سوارنا چاہیے چنگے اخلاق دا بھی بڑا وزن ہوئے گا میزان دے اوپر بڑی عظمت ہوئے گی چنگا بولنا چاہیے اخلاق دے اندر صرف مٹھا بولنا ہی نہیں انسان دی عادات و اطوار نہیں بہنا اٹھنا چلنا پھرنا اگر باپ دا کردار اچھا ہے اولاد تے بھی اس چیز دا اثر ہوئے گا باپ گفتگو چنگی کرے اولاد تے اثر کر دیئے باپ قرآن پڑھے اولاد بھی قرآن نل پیار کر دیئے باپ نمازی بن جائے اولاد بھی نمازی بن جائے گی حلال و حرام دی باپ تمیز کرن لگ جائے اولاد بھی حلال و حرام دی تمیز کرن لگ جائے گا اللہ دی بارگاہ دے اندر میزان دے اوپر چنگے اخلاق کلیاں دی بھی بڑی عظمت ہوئے گی جے ابا جی دے عمل نہ چنگے ہون تے پتر بھی اسے راہ تے چل رہا ہے مثال ہوندی ہے سمجھان لئی کہ ایک منڈا باغ وچ وڑیا تے امب دے درخت تے چڑھ کے امب چوڑدا پیا ہے چوری پچھوں مالی آ گیا کہن لگیا تیرے میں باپ نو شکایت لانا گھر جا کے تو چوری کر رہے ہیں کہن لگا گھر جان دی لوڑ نہیں اگلے بوٹے تے ابا جی چڑھے ہوئے نے گھر جان دی تے لوڑ ہی نہیں وی جنج دے کم والدین کر دین اولاد بھی پھر انج دے کم کر دیئے والدین نو چاہیے اپنا اخلاق سوارن حضرت سفیان ثوری رضی اللہ تعالیٰ فرمان دین آپ فرمان دین اگر کسی نے حقوق اللہ دے 70 گناہ ہون اگر کسی دے فرمان نے ایک کی گناہ حقوق العباد دا جیڑا ہے انہاں دے اتے بھاریے ایک گناہ یعنی کسی دا دل دکھانا کسی دا حق کھا جانا کسی نال ظلم زیادتی کرنا 70 حقوق اللہ دے تے ایک حقوق العباد دا انہاں تے وزن رکھ دے اس لیے اعمال نو بہتر کرنا چاہیے نبی پاک صاحب لالاک فرمان دین او آنسو جڑا اللہ دے خوف دے اندر آنکھ دے وچوں نکلے آئے گا جہنم دے دریاواں نو بجا جائے گا ایڈا وزن رکھ دے ایڈی عظمت رکھ دے آنسو جڑا اللہ دے خوف دے وچوں آنکھ دے وچوں نکلے آئے گا میدان حشر دے اندر نام اعمال تلنے او بڑا مشکل منظر ہے آج اچھے عمل کر لینے چاہیے نہیں اتھے جا کے پینیے بہت مشکل اتھے جا کے پینیے
بہت مشکل اتھے عملاں دی سخت پر چول ہووے اتھے کم نہیں یار سفارشاں دے پورا عمل تڑکڑی تول ہووے اتھے کم نہیں یار سفارشاں دے پورا عمل تڑکڑی تول ہووے او دے کولوں فرشتیاں کی پچھنا جڑا بیٹھا حضور دے کول ہووے چنگے عمل نبی پاک صاحب لالان دی بارگاہ دے اندر حضرت انس رضی اللہ تعالیٰ عرض کر دیں حضور میدان حشر دے اندر توانو تلاش کرنا وے کتھے تلاش کراؤں فرمایا میزان تے جتھے عمل امت دے تل دے ہونگے میں اس مقام تے کھڑا وانگا میزان تے امت دے جدو عمل تل دے ہونگے ذرا سوچو حضور دے سامنے جدو عمل تلنگے تے وڈے وڈے گناہ نامہ اعمال اندر نکلے تے امتی کنج حضور دا سامنا کر لے گا حضور دے سامنے تے حضور نو امت نال کتنا پیار ہے فرمایا میں میزان دے اوپر جدو امت دے نامہ اعمال تل دے ہونگے میں میزان تے ہومانگا عرض کر دیں سیدی یا رسول اللہ اے خادم رسول نے صحابی رسول نے حضور اگر میزان تے نہ ملے سرکار کتھے ملو گے فرمایا پل صراط تے کھڑا ہومانگا یعنی امت گزر دی ہوئے گی میرے نبی پل صراط تے کھڑے ہونگے حضور اگر پل صراط تے بھی نہ ملے کتھے ملو گے فرمایا حوض کوثر تے ملانگا حوض کوثر دے جام بھار بھار امت نو پہلان دے آنگے نبی پاک صاحب لالاگ رسول خدا دے غلاموں آج وقت ہے حضور نل پیار کر لینا چاہیے دے میدان حشر دے اندر ماں پتر نو نہیں پہچانے گی باپ بیٹے نو نہیں پہچانے گا بھائی بھائی نو نہیں پہچانے گا دوست دوست نو نہیں پہچانے گا اس میدان اندر بھی حضور فرمایا میں میزان تے کھڑا وانگا جدو امت دے نام اعمال تل دے ہونگے اوتھے بھی امت دی فکر آئے گی اللہ دی بارگاہ دی اندر امت لئی دعا وان گیاں روایات اندر آندہ ہے اپنے تے بیگانے عالم لکھ دیں وڈیاں کتاب اندر بات درج ہے ایک بندے دے نام اعمال تلنگے گناہ ود جانگے نیکیاں گھٹ جانگی دستور دے مطابق فرشتے پڑھ کے جہنم وال لے جانگے حضور فرمانگے فرشتے اور رک جاؤ ٹھہر جاؤ فرشتے کہنگے اسی اللہ دی نافرمانی نہیں کر سکتے دیکھو نیدیاں نیکیاں تھوڑیاں گناہ زیادہ نبی پاک کہنگے ٹھہر جاؤ فرشتے ہو فرشتے کہنگے اسی اللہ دی نافرمانی نہیں کرانگے حضور اللہ دی بارگاہ چرچ کرنگے مولا کیا میرے نل وعدہ نہیں کیتا گیا کہ سونیا اسی تینو رسوا نہیں کرانگے امت دے لگئی وعدہ جڑا کیتا ہے کیا محبوب نال تو مولا وعدہ نہیں کیتا آواز قدرت آئے گی فرشتے ہو میرے محبوب دی تباہ کرو محبوب دی گال من لو جی میں محبوب پیا کہندہ ہے حضور فرمانگے فرشتے ہو دوبارہ میزان تے لے آندہ جائے دوبارہ نام اعمال تو لے جان امام سیوطی بھی اس بات نو نقل کر دیں جدو دوبارہ نام اعمال تلنگے گناہ ود جانگے نیکیاں گھٹ جانگیاں حضور ایک کاغذ دا ٹکڑا ویچ رکھ دینگے نیکیاں لے پلڑے دے اندر جدو نام اعمال میزان تے تلے گا تے نیکیاں ود جانگیاں فرشتے کہنگے تو تا سعادت مند ہو گیا اس بندے نو کہنگے ہون جہنم نہیں تیرا نصیب جنت بن چکی ہے جس وقت ان لے کے جنت تل بندے ٹرنگے ایک فرشتے چلنگے ایک ویگا فرشتے ہو
ٹھہر جاؤ، حضور وال ہاتھ بن کے عرض کرے گا میرے ماں باپ تواڈے تو قربان ہو جان، اللہ دے محبوب ایک کیڑا عمل ہے جڑا تسی میزان تے ترازو دے وچ رکھی ہے؟ میریاں نیکیاں بھاریاں ہو گئیاں۔ فرمایا تو تا بھول گیا ہے، میں تا نہیں بھولیا، پڑھیا یا درود ہے جڑا اج میں تیرے نام اعمال دے وچ رکھ دیتا ہے۔ میدان حشر دے اندر اتنا امت نال پیار ہوئے گا، اللہ دے محبوب علیہ السلام نو حضور دی آمد حشر دے میدان اندر کس انداز دے نال ہوئے گی؟ شاعر اس دی ترجمانی کردہ ہے، کہندہ ہر نظر کانپ اٹھے گی معاشر کے دل، ہر نظر کانپ اٹھے گی۔ حق ہے میزان دا لگنا، حق ہے پل صراط، حق ہے کیونکہ حضور دی زبان چوں گلاں نکلیاں، سورج 1-2 میل دے فاصلے تے آ جائے گا۔ ساڈا ایمان ہے نہ گلاں دے اوپر بندے کمب دے ہون گے، پر ہر نظر کانپ اٹھے گی معاشر کہ دل، خوف سے ہر کلیجا دہل جائے گا، خوف سے ہر کلیجا دہل جائے گا، اوڑھ کر کالی کملی وہ آ جائیں گے، اوڑھ کر کالی کملی وہ آ جائیں گے، حشر کا سارا نقشہ بدل جائے گا۔ پڑھ لو ذرا مل کے، اوڑھ کر کالی کملی وہ آ جائیں گے، اوڑھ کر کالی لی وہ آ جائیں گے، حشر کا سارا نقشہ۔ حضور فرماندے علماء دیاں سیاہیاں شہیدان دے خون نال تولیاں جان گیاں، علماء ربانیین، علماء حق، حق دے جڑے عالم نے انہاں دیاں سیاہیاں جڑیاں نے شہیدان دے خون نال تولیاں جان گیاں، تے انہاں دیاں سیاہیاں شہیدان دے خون تے بھاریاں ہو جان گیاں۔ یہ حضور دی امت دے علماء دا شان ہوئے گا۔ نبی پاک نو امت نال بڑا پیار ہے، سانو بھی چاہیے ایسی حضور دیاں گلاں نال پیار کریے، حضور دیاں اداماں نال محبت کریے، روزانہ اچھے اعمال تو صبح دا آغاز کریے، قرآن پاک دی فجر تو بعد تلاوت کریے، زندگی دا معمول ہونا چاہیے۔ اسی انسان ہاں، اشرف المخلوقات کیوں ہاں؟ سانو اللہ نے عقل دیتی ہے، عقل اور شعور نال نوازی ہے، اللہ نے اشرف المخلوقات بنایا، سانو سمجھنا چاہیے۔ تے جے بندہ اٹھے 11-12 بجے، برکت والا تا سارا ٹائم ہی انہیں نگا دیتا ہے، پھر برکت کتھوں آئے گی، پھر سکون کتھوں آئے گا؟ صبح دے جڑے لمحات نے، نماز فجر تو بعد قرآن دی زیارت کرو، درود پاک دا معمول بڑھاؤ، اذکار کرو، اللہ کریم سانو عمل دی توفیق عطا فرمائے۔ تو انشاءاللہ شب برات بعد نماز عشاء جلدی محفل پاک شروع ہو جائے گی، اختصار نال محفل ہوئے گی، ضرور شرکت فرمائیو۔ اے منگل دی شام، اللہ تعالیٰ عمل دی توفیق۔